اے انسانا اللہ دی قدرت کو من دیکھ مین روڈ دے اتے اللہ انہیں کو رزق دینا پہ اللہ تے کو رزق دیتے تو اللہ دا شکریہ ادا نہیں کرنا اللہ دی قدرت کو من اللہ دی شان کو من سویرے سویرے دا ٹائم ہے سج کے نہیں اجا نکتا مین روڈ دے اتے یہ تے کو نظر دا پیاسی ٹول پلازا مین روڈ دے اتے اللہ انہیں کو رزق دینا پہ اللہ دی قدرت کو من اور اللہ دی شان کو من رزق دا مالک اللہ دی ذات ہے اور ہر کہیں کو دین لہن کنے پہلے پہنچا دیں دے اللہ تے یقین کر اور اللہ دی ذات بڑی شانے والی ذات ہے ٹلیں دے ٹلے ٹولیں دے ٹولے کھندے بھی پین پیندے بھی پین اللہ رزق دینا پہ باقی اپنا ایمان مضبوط رکھ اور اللہ دی قدرت کو من رمضان شریف ہے مفت دا ثواب یعنی بغیر تکلیف تے ثواب کما کیا روزے رکھ